او علاقہ قسطنطنیہ ایک سمندر اتو برف لیکن ہن صرف انہاں دے دور وچ حملے میں گڑ سنانا کنے ہوئے نے 16 حملے کنے توجہ سن 44 ہجریت حضرت عبد الرحمن بن خالد بن ولید حضرت خالد بن ولید دے پتر عبد الرحمن خالد بن ولید سیف اللہ اللہ کی تلوار اور خدا دی دین انہاں دا پتر بھی خدا دی تلوار انہاں دا اگوں پوتا او دا نام خالد او بھی خدا دی تلوار حضرت عبد الرحمن بن خالد بن ولید حضرت معاویہ نے انہاں نو قسطنطنیہ دی جنگ دا سپاہ سالار بنایا بول دے صحیح سبحان اللہ سن 44 توجہ سردیاں دی جنگ کی تھی 45 پھر عبد الرحمن بن خالد بن ولید پھر سردیاں دی جنگ کی تھی سندا جا ذرا 46 ایک مجاہد تابعی عبداللہ بن مالک خثعمی 47 حضرت مالک بن حبیرہ سکونی صحابی گندا جا اس مرد خدا دی حکومت جہاد لڑن دے جذبے کیڑے کیڑے صحابہ رکھتے رہنے تے کیڑے کیڑے مجاہد بن کے لڑتے رہے عبد الرحمن قینی انطاکیہ دا علاقہ اے دے تے جہاد فرمایا سردیاں عبد الرحمن قینی صحابی نے توجہ 48 عبداللہ بن قیس فزاری گرمیاں میں جا جنگ کی تھی اے بھی تابعی 49 دے اندر 49 یا 50 55 کسے بھی حضرت معاویہ دے بیٹے یزید نے اس علاقے نال جنگ کی تھی عجیب گل ہے حضرت ابو ایوب انصاری جس جنگ وچ یزید سپاہ سالار ابو ایوب انصاری او دے ماتحت نے عبداللہ ابن عمر او دے ماتحت نے عبداللہ ابن عباس او دے ماتحت نے دسو اور تاریخ دمشق نے لکھیا امام حسین بھی او دے تحت اسے البدایہ والنہایہ نے لکھیا امام حسین بھی او دے تحت اور جڑے کہندے نے او جی اے دی سند پیش کرو او میں آکھاں گا تو نفی دے سند پیش کر تو کہنا نہیں میں 2 کتاباں دے حوالے دیتے نے کہ امام حسین اس جنگ وچ ہے سن بلکہ سنو میں ایک شیعہ دی کتاب لے آندی عرب دا ایران دا شیعہ 2 جلداں دی کتاب ہے انہیں بھی لکھیا ہے انہیں آکھیا بڑے پاگل نے جڑے کہندے نے کہ امام حسین نہیں گئے وہ امام حسین اہل بیت یہ نیکی کرن دا جذبہ رکھ دے سن اگوں یہ نہیں سن میندے بندہ کیڑا ہے نال گن سناواں عجیب گل ہے عبداللہ بن زبیر بھی اوتھے سن جی مالک بن حبیرہ سکونی 49 یہ سردیاں گئے عبداللہ بن قرز بجلی اے 49 گئے گرمیاں بسر بن ارتاد کون صحابی بسر بن ارتاد کدھر گیا اللہ سفیان بن عوف ازدی دونوں صحابی یہ بھی اتھے بھیجے یہ سب سپاہ سالاراں دے
فوج دے وڈیریاں دے ذکر کر رہے ہیں. اکونجا فضالہ بن عبید صحابی. پھر اکونجا سردی گرمیاں بسر بن ارتاد صحابی. 52 محمد بن عبداللہ ثقفی. 53 عبد الرحمن بن ام الحکم ثقفی. 54 محمد بن مالک. 54 مان بن یزید سولمی. آپ بھی صحابی، ابا بھی صحابی، دادا بھی صحابی. مان میم عین نون مان بن یزید سولمی. توجہ ہے. 56 جنادہ بن امیہ ازدی. اور سونےو توجہ کرو، 20 سال کے بادشاہ بنے، سلطان اسلام بنے. جس لے 25 سال انہاں 5 سالاں دے اندر ایک ہی سوچ رکھی سی. وہ پچھلا دادا کہہ گیا سی پترو نبی دے دین دا نور جہاد نال ہی پھیلنا ہے، لہذا پترو خیال ہمیشہ جہاد دا ہی رکھیا جے. آپ نے وہی ذہن چ رکھیا تے اکو گل ذہن چ رکھی کی میں قسطنطنیہ فتح کرنا ہے جس دی فتح دی شان محمد کریم دی زبان نے دسی سی. بخاری مسلم میں آیا سونے نبی نے مدینہ قیصر قسطنطنیہ شہر جنوں اج کل استنبول آکھدے نے، ایدا پہلا نام قسطنطنیہ سی. اسے سلطان محمد ثانی جدو فتح فرمایا ہے ایدا نام اسلام بول رکھیا. اسلام بول رکھیا. پھر ترکی اپنی زبان بدل بدل کے استنبول بول دے نے. یہ اصل اسلام دا بول سی. ذرا بولو تے صحیح. یہ اصل اسلام دا بول سی. سلطان محمد ثانی نوجوان 25 سال دے نے. بشارت دیتی محمد عربی نے وہ صحابہ جنگاں لڑتے رہے. قسطنطنیہ فتح کرنے واسطے صحابہ جنگاں لڑتے رہے. وہ خدا دی قدرت صحابہ دے حصے وچ اے فتح نہیں سی، اے سلطان محمد ثانی دے حصے وچ. بخاری مسلم دی حدیث ہے آقا نامدار صلی اللہ علیہ وسلم نے قسطنطنیہ دی جنگ دی بشارتاں دتیاں. مشہور حدیث ہے اول جیش یغزو مدینہ قیصر مغفور لہم. فرمایا سب تو پہلا دستہ میری امت دا جڑا قیصر دے شہر دے تے حملہ کرے گا وہ بخشیا ہوئے گا. آپ ہی اندازہ لگا جب پہلا حملہ کرنے والا بخشیا ہویا ہے تو فاتح کی ہوئے گا. جنہیں پہلا حملہ کیتا وہ بخشیا گیا تو جنہیں فتح کیتا ہے. توجہ فرما. دل دے اندر خیال آیا قسطنطنیہ فتح کراں گا. عجیب ہی منصوبہ جوڑیا. رستے دے اندر 2 میل 1.5 میل دا علاقہ سکے دا سی. اگوں سمندر سی. کشتیاں گھروں تیار کر کے لے جانیاں سن. کی کیتا طریقہ کی لڑایا. سبحان اللہ. جانور ذبح کیتے. گاواں مجھاں جانور وڈے ذبح کیتے. انہاں دیاں کھلاں وچھائیاں 1.5 میل دے علاقے تک کھلاں وچھائیاں. کشتی بناؤندے سن او دے تے تلکا کے سمندر تک لے جاندے سن. پھر جا کے سمندر سٹیاں دے سمندر ننگ کے پھر آؤندا سی قسطنطنیہ. بولو دے صحیح. سمندر دی جنگ دی فضیلت آقا نامدار نے سنن ابن ماجہ دے اندر جس طرح آیا ہے انج دسی ہے. فرمایا اور جیڑا بندہ مجاہد خشکی دی جنگ لڑے گا اس مجاہد دی جان
حضرت اسرائیل قبض کرتے ہیں تے جڑا سمندر دی جنگ لڑدا ہے او دی جان اللہ خود قبض کردا ہے. اللہ فرماندا ہے اسرائیل تیرے واسطے دی لوڑ نہیں. اے عاشق بڑا بڑا ہے جڑا سمندر چ اپنے آپ کو سٹ کے ساڈے واسطے اپنی جان پہلو ہی دات لا چھڑدا ہے. اس بندے واسطے جان میں آپ ہی قبض کراں گا. قربان جاواں توجہ فرما قربان جاواں. خیال شریف اٹھیا تیاری ہو گئی قسم دنیا لڑن دی. لیکن کیونکہ سنی انفیساں ادھر ویکھ زمانے دا اندر ایک ولی دا نام سنیا ہونا ہے جنہاں نوں شیخ شہاب الدین سہروردی آکھدے نے. انہاں سرکاراں دا ایک پتر پاک سی ایک بیٹا پاک سی جڑا اس علاقے وچ آن کے اللہ اللہ کردا سی جنہاں دا نام حضرت محمد بن حمزہ آقا شمس الدین مشہور سی. توجہ ذرا. پوترا پاک شہاب الدین سہروردی دا قربان جاواں اوتھے اللہ اللہ کردا سی. دنیا آوندی سی جویں بابے فرید کردے سن جگ آوندا سی اللہ اللہ کرنا واسطے رب دی معرفت سکھن واسطے. اسی طرح انہاں کول دنیا آنی بادشاہ محمد ثانی نو پتہ لگا اللہ دا فقیر میرے علاقے وچ رہندا ہے کیوں نہ ہوئے پہلا زیارت کراں پھر دعا کراواں پھر فتح کرن جاواں گا. کتاب دے وچوں پیش کرن لگا. توجہ حضرت اوکل بول سبحان اللہ اللہ اکبر. کان مائلا الی التصوف واتصل بخدمت الشیخ بیرم وکان طبیبا للابدان کما ہوا طبیب للارواح. یہ جڑے شیخ شہاب الدین سہروردی دے پوترے پاک سن قربان جاواں روحانی بھی طبیب سن جسمانی بھی طبیب سن. دونوں قسم کا علاج فرماندے سن. جدو سلطان محمد دا ارادہ بنیا ہے دا حال شیخ للجہاد او بولو اے پیغام بھیجا توجہ حضور دعا فرماؤ. زیارت کی تھی دعا آپ نے فرمایا سن آپ نے فرمایا سیدخل المسلمون القلعة من الموضع الفلاني في اليوم الفلاني وقت الضحوة الكبرى. فرمایا جا فقیرہ محمد ثانی نے فرمایا جا مسلمانہ اس قسطنطنیہ دے قلعے وچ داخل ہونا ہے فلانے پاسوں داخل ہونا ہے فلانا دن ہونا ہی تے 11 بجے تو پہلا ہائے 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 صدقے جا بول دے مرے ہیں بول دے صحیح خبر دیتی پکی. فرمایا جا مسلمانہ اس قلعے جانا ہے فلانے پاسوں جانا ہے فلانا دن ہونا تے وقت جڑا ہے نا وہ زوال تو پہلوں دا دہوہ کبرا تو پہلوں دا وقت. اس وقت چنا داخل ہونا ہے اندر. خدا دی قدرت جیویں بابے فرمایا بعین ہی یومی ہویا. نہ جگہ بدلی نہ دن بدلیا نہ وقت بدلیا. ادھر دیکھو توجہ ذرا بول اچھی آواز نال سبحان اللہ. ہائے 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 ہائے.
ادھر ویکھ سجنا، جدو فتح ہو گیا قسطنطنیہ فتح ہویا، بابے دے فرمان دے مطابق فتح ہویا، سلطان محمد مبارک آپ فرمان لگے مینو قلعے دے فتح کرن دی ایڈی خوشی نہیں جنہ میرے ملک دے اندر اس مرد فقیر دے رہن دی خوشی ہے۔ ایڈا اللہ دا پیارا میرے ملک دے اندر وسدا ہے، ایڈا اللہ دا سونا پیارا میرے ملک دے اندر وسدا ہے، مینو بڑی خوشی اس گل دی ہے۔ توجہ ذرا